اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ پروردگار نے فرمایا تو آٹے کل میرا رسول آگے آج، فرمایا تو آٹے کل میرا رسول آگے آج، اس بھی گلی گلی ملاد منا کے آئی پہ آخنے آؤ کہ آگے آ سونا کملی چوب مار کے، آگے آ سونا کملی چوب مار کے راواں بڑے ویکھتے رہ گئے، آگے آ سونا کملی چوب مار کے جدیاں راواں بڑے ویکھتے رہ گئے، کھوٹی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے بڑے ویکھتے رہ گئے، گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے بڑے ویکھتے رہ گئے۔ اور انہاں دے اور میرے سانجے ایک دوست نے جناب ملک معین صاحب، ملک معین صاحب میرے کلاس فیلو بھی نے اور میرے نال بڑیاں بچپن تو محبتاں دا انہاں دا رشتہ ہے۔ انہاں نے مینوں آکھیا کہ جی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا لسے دا کی زور محمد نہ سجانا یا رونا، تو میں بھائی لساواں تسی تگڑے ہو، میں آ جاواں گا۔ میں چونکہ 10 بجے گجرانوالا پہنچنا سی، 9:30 ہو گئے نے، تو میں انہوں نے ہن فون کیتا کہ بھائی میں کوشش کراں گا کہ ہر صورت میں 10:30 بجے گجرانوالا پہنچ جاواں تواڈے کول۔ انہاں کول نعت خان بھی کوئی نہیں، صرف انہاں تلاوت تو بعد تقریر کروانی سی، تو میں بس اے محبتاں دا پھندے چ پھسیا ہویا تو میں حاضر ہو گیا۔ میر صاحب میرے استاد گرامی اور پہلوان جی ماشاءاللہ سارے دی زیارت ہو گئی۔ 2-4 لمحے اد وچ 2-4 محبت دیاں باتاں ملا شریف دے حوالے نال عرض کرنیاں۔ قرآن مجید فرقان حمید دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول، فرمایا تحقیق آگے تو ہاڈے کل میرے رسول۔ اج لوگ پوچھتے ہیں کہ میلاد منانا کتھے لکھے ہے؟ اللہ نے قرآن سے فرمایا لقد جاءکم رسول، فرمایا تحقیق آگے تو ہاڈے کل میرے رسول۔ اسی میلاد دی محفل منا کے جناب محمد ریاض صاحب نے محفل سجائی، تے کیوں سجائی کہ میں سارے لوگوں نو دساں کہ لوگوں اور میلاد والے رسول دی خوشی منائیے تے نالے دسیے کہ ساڈے رسول آگے نے، ساڈے رسول آگے نے۔ اسی بھی میلاد منا کے آئی کہنا ساڈا رسول آ گیا، تے قرآن بھی کہندا رسول آ گیا جے۔ ہن پڑھیے قرآن ایک باری سارے سبحان اللہ کھو بھائی۔ بھائی دل چکی والے ہو جے باقاعدہ محفل ہوندی میں باقاعدہ ٹائم دے کے آندا، پھر میں کو 2 گھنٹے تانوں تقریر بھی سناندا، پھر میں تانوں جگا کے بھی جاندا۔ ہن وقت تھوڑا مہربانی فرماؤ، آپ ہی جاگو تے آپ ہی سبحان اللہ کھو سارے۔ زور تے تساں لگایا کوئی نہیں، زور لگا کے بولو سبحان اللہ۔ ایک ہی ہے بھائی، آواز کوئی نہیں بیٹا، آواز بھی کو کھولو، انہوں کچھ بناؤ دا کوئی سیٹ اپ۔ اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ پروردگار نے فرمایا تو آٹے کل میرا رسول آگے آج، فرمایا تو آٹے کل میرا رسول آگے آج، اس بھی گلی گلی ملاد منا کے آئی پہ آخنے آؤ کہ آگے آ سونا کملی چوب مار کے، آگے آ سونا کملی چوب مار کے راواں بڑے
دیکھتے رہ گئے آ گیا سونا کملی چمب مار کے جدیاں راما بڑے دیکھتے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے بڑے دیکھتے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے بڑے دیکھتے رہ گئے اللہ نے فرمایا لقد جاءکم رسول فرمایا تو آٹے کل میرا رسول آ گیا جے لوگ کہتے ہیں رسول آ کے ٹر گیا ہے عرض کی دیا اللہ تو بھی کہہ رسول آ کے ٹر گیا ہے اللہ نے فرمایا دنیا والے لا تبدیل لکلمات اللہ فرمایا اللہ دیا گلاں کدے نہیں بدل دیا فرمایا میں ادو بھی کہندا تھا رسول آ گیا جے میں اج بھی کہنا رسول آ گیا جے میں قیامت تک کہاں گا رسول آ گیا جے عرض کی اللہ گل کیوں نہیں بدلدا فرمایا جے تیرا ایمان تے یقین نہیں ایک باری آواز مار کے دیکھ لے رسول اج بھی آ جاندا کل بلان والا موئے ہوئے اج بھی پکارے تے میرا نبی اج بھی آ جاندا ہے اسی محفل سجا کے اسی بھی اسے ماہدیوں دی کلئی بیٹھے ہیں آئی عرضاں پہ کرنے ہیں سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری کہ دیوا بالیا یاد تیری بالیا ہن آ بھی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آ بھی جا بلیل زلفاں والیا ہاتھ کھڑے کر کے مل کے سارے مل کے میرے نال گنبد خضرا کا تصور کر کے مل کے سارے کہیے آ بھی جا بلیل زلفاں والیا آمی آمی ناچ لامی جان تیرے تو باری تو جان ایمان دلے دا تجھ بنا میں کس کاری آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جا بلیل زلفاں والیا سہ سوار چڑی کوٹھے تے میں اتری سہ سوار ان تے آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جاؤں بلیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جاؤں بلیل زلفاں والیا ابراہیم علیہ السلام بھی آئی کہتے رہے ربنا وبعث فیہم رسولا حضرت موسیٰ نے بھی آئی دعاواں کیتیاں اللہم اجعلنی من امت محمد عیسیٰ علیہ السلام نے بھی آئی اکھیا ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد پتہ چلے آؤ سارے نبی محمدیوں لکھا کر دے رہے نبی بھی آئی کر دے رہے آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جا بلیل زلفاں والیا حدوں بہت جدائی گزری یار نہیں مکھ دکھایا مولا میں
میرا یار ملن دا اجے ویلا کیوں نہیں آیا آ بھی جا بلین زلفاں والیا لقد جاءکم رسول او آندے نے کوئی بلان والا منہ تے ہووے کوئی ہووے امام جلال الدین سیوطی تے فرما دے نے میں زندگی چ جاگ دیا 72 وار محمد دی زیارت کیتی ہے ہووے بلان والا حضرت امام بصیری تے پھر حضور آ کے چادر بھی دے جاندے نے کو بلان والا ہووے شاہ عبد الرحیم حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دے والد گرامی تے سرکار زلفاں دے وال آپ دے من آ جاندے نے پتہ چلیا کو بلان والا منہ ہووے تے میرا نبی اج بھی آ جاندا ہے اللہ فرمایا لقد جاءکم رسول رسول کون ہن اجازت ہوے تے میں پھر قرآن پڑھاں بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ جنہیں اجے بھی ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے بولو سبحان اللہ اے تو آڈا دھیان پیسیاں والے پر میرا دھیان مدینے والے اے جڑا منظر تسی پہ ویکھ دیو میں دیاڑی چ کئی واری ویکھنا الحمدللہ میرے سائیں دے جوڑیاں دا صدقہ لہذا توجہ میری تقریر پر رکھو اے آنیاں جانیاں چیزاں نے نبی پاک دے جوڑیاں دا صدقہ اللہ انہاں دے رزق حلال چ ہور کشادگی دے او کڈا خوش بخت بندہ جنوں اللہ دولت محمد دے میلاد تے خرچ کرن دی توفیق دے اللہ اس میلاد شریف دا صدقہ انہاں دے ویڑے تے بنیرے تے ڈیرے نو سدا شاد آباد رکھے اللہ اپنے محبوب دا صدقہ جڑا دیتا ہے نا انہوں محبوب دے صدقے تے ہمیشہ لٹاون دی توفیق دیتی رکھے ملک معین صاحب تے ریاض صاحب اے بڑے سانجے دوست نے اے ڈائریکٹر بھی تے انڈائریکٹ میرے دوست نے چونکہ ملک صاحب نے میری بڑی محبت ہے اور بچپن دی محبت ہے مرض کیتا میرے جنوں قاری صاحب کہندے نے کہ دکھا سکھاں دا سانجی میں پاکستان نہ ہونا تے ملک صاحب پیچھے ہوندے نے تے مینوں پتہ ہوندا کہ میں ہی ہاں الحمدللہ علی ذالک انج دے میرے دکھا سکھاں دے ملک صاحب سانجی نے تے انج ملک صاحب میرے دوست نے انج اگوں ریاض صاحب ملک صاحب دے دوست نے تے اے او وائن الحمدللہ پنجابی چ کہندے نے یار دا یار بھی یار ہوندا ہے تسی بولے ہی نہیں سبحان اللہ یار دا یار بھی یار ہوندا ہے تے اس رائے میرے یار دے یار نے اس واسطے میرے یار نے اللہ تعالیٰ انہاں دیاں محبتاں نو سلامت رکھے دنیا و آخرت دیاں ساریاں بھلائیاں نصیب فرمائے لقد جاءکم رسول تسی قاری صاحب کی بلانو بچہ دیو تے انہاں نو کہو قاری صاحب انہوں اپنے ورگا بنا دیو قاری صاحب کہنے گے جی بالکل انہوں 3 سال چاسی 2 سال چ 2.5 سال چ 1.5 سال چ حفظ قرآن کرا دے مانگے تو اڈا بچہ قاری قرآن تے عالم دین بنے گا ایدہ مطلب 2-4 سال پڑھے پھر انہوں حافظ دی ڈگری ملے گی او دے بعد قاری دی ڈگری ملے گی سکول داخل کراؤ گے تے 10 سال پڑھے گا پھر میٹرک دی ڈگری ملے گی پھر FA BA دی ڈگری یعنی کہ جتنا پڑھے گا وہ ڈگری ملے گی کائنات وچ رسول نال وڈی ڈگری کوئی نہیں تے اجے رسول ماں دی گودی وچ آیا تے اللہ فرماندا رسول آیا ہے یا اللہ نہ کالج پڑھیا نہ سکول گیا نہ مدرسے گیا نہ یونیورسٹی پڑھیا تے کائنات رسالت نال بڑی ڈگری کوئی نہیں تے آوندا ہی رسول ہے اللہ فرمایا ہاں رسول آ کے نہیں بن دے بن کے رسول آندے نے میں تو بڑی بڑی گل چھوٹے جے جملے چ سمجھا گیا رسول آ کے نہیں بن دے رسول بن کے آندے نے میں قرآن دی ایک دلیل پیش کر کے پھر اگلا جملہ عرض کراں حضرت مریم جدو عیسیٰ علیہ السلام نو گود چ لے کے آئیاں نا وادی وچ تے لوگا پوچھیا بی بی یہ بچہ کون ہے آپ نے فرمایا میرا بیٹا ہے تے لوگ کنا نو ہاتھ لگا کے کہنے لگے توبہ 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 ایدی ماں چنگی ایدہ باپ بڑا چنگا تے ویکھو انہیں کی کیتا ایدی شادی بھی نہیں ہوئی تے پتر کتھوں آ گیا لوگ مریم دے کردار تے جدو شک کرن لگے نا تے مریم نے رو کے آسمان ول ویکھیا کیا ہن انہاں دے جواب کون دے وے اللہ فرمایا مریم تو نہیں بولنا بس اپنے پتر وال اشارہ کر دے قرآن وچ اللہ نے فرمایا فاشارت الی ہن حضرت مریم نے جدو پتر وال اشارہ کیتا نا تے حضرت عیسیٰ ماں دی گودی وچ بول پے تے آپ نے کی فرمایا پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سے تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے
ہاتھ بالکل نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے. اج گلا خراب ہو جائے لوگ پوچھن سویرے تیرے گلے نو کی ہویا آخی راتی نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہندا رہا. ہاتھ چوک کے بولو میں پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرے تو بیٹھا ہور اونچا بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اونچا بولے اگلے سال پائی ریاض عمرے دا ٹکٹ رکھنے سے محفل تے میں بھی آواں تے او دا عمرے دا ٹکٹ نکلے تو نبی پاک دے روضے تے جاوے جڑا اونچا بولے سبحان اللہ. ہن جڑا اس تو اونچا بولے اسے سال سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جائے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی گودی چ کھول پے پکار کے فرمان لگے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبی. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اللہ کا بندہ بن کے آیا ہوں. آتانی الکتاب اللہ نے میں کتاب ہی دے کے بھیجا میں کتاب لے کے آیا ہوں. وجعلنی نبی فرمایا میں نبی بن کے آیا ہوں. تلسی کی والے قرب و جبار پہ ہونے والو عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے تے جدا مقتدی ماں دی گودی چ نبی ہے جڑا مصلی تے کھلوتا ہے او کدوں دا نبی ہوے. پتہ چلیا رسول آ کے نہیں بندے رسول بن کے آندے. عیسیٰ ماں دی گودی چ نبی. یحییٰ علیہ السلام نے فرمایا آتیناہ الحکم صبیا او پنگھوڑے چ نبی او جدے مقتدی پنگھوڑے چ تے ماں دی گودی چ نبی بن کے آئے او کملی والا کدوں کدا نبی ہو جائے گا. بڑی مشہور حدیث ہے قاری صاحب کو تسا بڑی بار سنی ہوے گی. اج میرے کولوں سنو میرے الفاظ وچ میں انہاں کولوں سیکھیا. ایک دن جبریل آئے میرے نبی کول تے آ کے کہن لگے تسی بڑے ہو کہ میں بڑا. پھر ہولا بولے ہو. نبی پاک دے چاچا حضرت عباس لاڈلے چاچا ایڈا لاڈلا چاچا کہ جے کلمہ نہیں پڑھیا تے میدان بدر چ کافراں ولوں آئے تے گرفتار ہو گئے. صحابہ نے مسجد نبی دے ستون گھٹ کے بن دیتا رسیاں گھٹ کے بنیاں. صبح صبح نبی پاک مسجد نبی چاہے تے فرمایا میرے چاچے دیاں رسیاں ڈھیلیاں کر دیو. ساری رات میرا چاچا ہائے ہائے کردا رہیا محمد نو نیند نہیں آئی. چاچے نے جے کلمہ بھی نہیں پڑھیا تے ہائے کہتا تے میرے نبی تو برداشت نہ ہوئی. ایڈا لاڈلا چچا میرے نبی دا حضرت عباس رضی اللہ تعالی عنہ. آپ کو کسی نے پوچھیا کہ تسی حضور دے کی لگ دیو؟ فرمایا چاچا. انہاں آکھیا ویکھن چ تے تسی تے نبی پاک اکو جڑے لگ دیو تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے. یعنی پوچھن والے نے عمر پوچھی کہ تہاڈی عمر تے حضور دی عمر برابر ہی ہے ایک جیسے لگ دیو ہونج تے چاچی ہو رشتے چ پر ویکھن چ حضور جڑے لگ دیو تسی وڈے ہو کہ حضور وڈے نے. حضرت عباس نے ادب بھی رکھ لیا تے جواب بھی دے دیتا. فرماتے نے پیدا میں ہی پہلے ہویا پر وڈے تے کملی والے نے نا. پیدا میں پہلے ہویا پر وڈے تے حضور ہی نے نا. پتہ لگیا کہ ادب دا تقاضا کچھ ہو رہے. جبریل پوچھدا جی تسی وڈے ہو کہ میں؟ حضور نے فرمایا پہلے تسی دسو تسی کدوں دیو؟ جبریل کہنے لگا اے تے نہیں پتہ کدوں دا عمر دا نہیں پتہ سالاں دا نہیں پتہ پر اے یاد ہے کہ او جڑے اللہ دے عرش تے پردے لٹکدے نے نا انہاں تو جڑا چوتھا پردہ تے حجاب ہے او دے وچ ایک ستارہ طلوع ہوندا سی. او 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا سی. انہوں میں 72,000 باری ویکھیا ہے. تو ہڈیاں جیباں چ موبائل تے موبائل چ کیلکولیٹر ہے کیلکولیٹ کر کے دیکھ لو 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تو 4 کروڑ سال بن دیئے. جبریل کملی والے نو کہنے لگے سونیا ہن میری عمر دا حساب آپ ہی لگا لو. نبی کریم نے فرمایا جبریل او جڑے تارے نو تو 72,000 باری ویکھیا ہے اونوں وکھاواں تے پہچان جائے گا. تے جبریل عرض کیتی 2 باری بندہ ویکھیا ہوے بھولدا نہیں میں تا 72,000 باری ویکھیا ہے پہلی نظر کی پہچان جاواں گا. علامہ اسماعیل کی فرماتے ہیں میرے نبی نے اپنی پیشان دیتی امام شریف ہٹایا جبریل ویکھیا حیران رہ گیا. او پارا میرے نبی دے متھے جبیا چمکدا ہے. نبی کریم نے فرمایا وَإِذَا بِرَبِّي نَذَا
قسم ہے جڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام ہی محمد ہے. فرمایا میں کوئی اجدا نہیں. کنت نبی فآدم بین الماء والطین. فرمایا یاد رکھی آدم جے گارے وچ سی محمد ادوں ہی تارے جے گارے وچ سی تے محمد او بھی تارے وچ سی. جبریل کہندے نے کدوں دے ہو کدوں دے ہو؟ فرمایا میں جدوں دا نا اودوں کدوں بھی نہیں سی. جدوں دا میں ماں آکھیاں جے کدوں دے ہو؟ فرمایا میں اودوں دا ماں ایک آہد سی دوجا احمد سی کل پسارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. میرا دل کردا مطلب نے ایک ترجمہ حضرت میاں محمد بخش کو نہ کروا کے دیو. تسی بول دے نہیں یار. کاش وقت ہوندا میں تانوں سیدھا ڈائریکٹ اما حلیمہ دے ویڑے تک لے کے جاندا. نوجوانوں میاں محمد بخش رحمت اللہ علیہ دس دینے کہ میرے نبی کدوں دے نے. اے نہ سمجھو کہ ہورے 12 ربیع الاول ماں دی گودی چاہے تے ہورے اودو بنے. نہیں نہیں اجے تے کائنات کچھ بھی نہیں سی. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نور نبی دا نور نبی دا اس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دوئیں پاسے آپ مل کھلویا. نبی کریم بھی امی جان فرما دیا نے جدو کملی والے نور خدا بن کے میرے شکم میں چائے نا آپ فرما دیا میں کسے پتھر کو گزرنی آتے پتھر جو آواز آن دیئے السلام علیکی یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے. قاری صاحب میں جڑا نکتہ عرض کرنا چاہنا او یار لوگ کہندے نے 40 سال وحی نہ آئی تے نبی نو پتہ ہی نہ لگا میں نبی ہاں. وحی آئی تے پتہ لگا میں نبی ہاں. او جلیا نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ ہے نبی دی ماں تے نبی نو نہیں پتہ میں نبی ہاں. کہ پتھر کہندے نے السلام علیکم یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے. یعنی نبی دے آؤں تو بھی پہلے پتھرہ نو پتہ رسول دی ماں ہے. تے کیا رسول نو نہیں سی پتہ میں رسول ہاں؟ رسول نو نہیں پتہ میں رسول ہاں؟ ماں نو نہیں پتہ میرے شکم وچ رسول پہ پالدا ہے. میری ملت دے نوجوانوں بعد لوگ یہ بھی کہندے نے کہ نبی دے ماں پہ حضور دے بچپن چ فوت ہو گئے. انہاں کیڑا نبی دا کلمہ پڑھیا او مسلمان نہیں. اللہ یعوذ باللہ نقل کفر نہ باشد. مینوں سچی دس جیڑی ماں نو پتھر کہندے نے سے رسول دی امی سلام ہوئے او ماں نو نہیں سی پتا میرے وچ رسول پہ واسد ہے. اور آسان کر دے با تسی بھی دیہاتی ہو میں بھی پنڈو بندہ. ڈیرے تو بابا جی دودھ لے آون نا تے لیا کے مائی صاحب نو سویرے سویرے دودھ دیون تے کہنے اے دودھ رکھ لو دی تے او مائی جڑی کاڑ نہیں ہوندی ہے نا جڑا دودھ کاڑن والا برتن اونوں 10 بار کلمہ پڑھ دھوندی ہے. تے بابا جی پوچھنے برتن نو 10 بار کیوں پہ دھونی ہے کلمہ پڑھ دھونی ہے. تے مائی آکھے گی دودھ رب دا نور ہوندا نا جڑے برتن وچ رکھنا اونوں ذرا پاک کر کے رکھاں. اچھا دلچی کی دی مائی نو پتہ دودھ رب دا نور ہے تے جڑے پانڈے چ رکھنا اونوں پاک کر کے رکھنا ہے. تے رب نو نہیں سی پتہ میں اپنا نور کیڑی ماں چ رکھن لگا. اور رب نے ماں کنی کو پاک کیتی ہوئے گی جنہیں وچ رب نے اپنا نور رکھیا ہوئے گا. اور ماں کنی کو پاک کیتی ہوئے گی. اور یار تو ہاڈی تے میری ماں نہیں مان 10 مرلے دا پلاٹ ہوئے نا بیریا ٹاؤن لاہور چ کسے بندے کو
تے پنڈ دے لوگ کہندے نے بندہ کروڑ پتی ہے بڑا امیر ہے دے کول 10 مرلے دا پلاٹ ہے او ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے رسول نے ساری جنت ہی لیا کے رکھ دیتی ہے تیری تے میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہو گئی محمد دی ماں جڑی کملی والے دی ماں ہوئے اس ماں دی عظمت نو لکھاں کروڑاں سلام نہ کریے جنہوں ہر مہینے نبی سلامیاں دے بنا دے سن اس ماں نو اپنے پتر دے نبی ہون تے کوئی شک سی جنہوں نبی مبارکہ دے راون سید آمینہ فرما دیا نے آپ فرما دیا میں کسے پتھر کو گزرنی آن تے میں نے سلام دی آواز ہوں دی میں قدم رکھنی آن تے پتھر پگل کے موم بان جاندہ میں نے چبدا نہیں حیران ہو کے فرما دیا یہ پتھر نو خورے کی ہو گیا ہے تے ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگل لیا کملی والا آلین دے بڑے بڑے پگل جانے پھر بڑے بڑے پگل گئے بھائی بڑے بڑے پگل گئے گل سنا دے ماں بڑے بڑے پگل گئے ابو جال نالو وڈا پتھر کوئی نہیں او جڑا چان ٹوٹ دا بیخ کے بھی نبی نو نہ مننے او دینا وڈا پتھر کون ہو سکتے ایک دن ابو جال نے کعبے دے سامنے کنواں کھودیا کہ تہجد دی نماز پڑھنا ون تے نبی پاک اندھیرے چ کنویں چ ڈگ پین تے میں پتھر مار کے کم ہی مکا دیواں پر وہ شمع کے آب جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8ویں دن وچ ابو جال آپ ڈگ پیا ساری برادری ایسے واسطے کہندے نے جڑا کنواں کسے واسطے کڈیے کدے کدے بندہ آپ ہی ڈگ پیندا ہے ابو جال ڈگیا نہ تے ساری برادری کٹھے ہو کے انہوں کڈن واسطے اے انج کر کے ہاتھ نیواں کر دینے جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کنواں بھی نیواں ہو جاندا ہے انہاں لمبا جا رسا سٹیا جتنا لمبا رسا سی کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری کہنے لگا رسا لمبا لے آؤ تے ابو جال کہنے لگا نہ لے آیا جے کدھر میں زمین دی پتال وچ نہ ٹر جاواں تے برادری کہنے لگی چودھری صاحب کیویں کڈیے ہے پتھر پر اج پگھل گیا کہنے لگا مینوں کڈنا جے تے جاؤ کہ محمد نو بلا کے لے آؤ برادری میرے نبی کو لائی میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پہ اے انج کر کے ہاتھ یداللہ والا نیمہ کیتا ابو جال نے چوکے بار کڑیا علامہ سیوطی فرما دے رہے کملی والے دیا غلامہ جیڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندہ غلامہ نو دوزخ چکدو رہن دین لگا ہے پتھر سلامیاں دے کہندے بڑے بڑے پگھل جان گے نالے پتھر سلامیاں دے دے نالے کہندے نہیں او نبی آن والے او پتھران تو کلام پڑا جان دائے تسکی آنکھ جوران اگا جان دائے او پتھران تو کلام انج کر کے ہاتھ کھڑے کرو سارے دوویں ہاتھ دیکھو کنے نہیں کھڑا کیتا نال دا بیلی پڑھ کے کر دیو بھائی تسی جڑے کھڑے ہو تسی بھی جڑے جڑے میلاد گھر منانا ایتھے ہی ہاتھ رکھ کے نہ لہرا کے ان سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلام پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او پتھراں تو کلام پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے تے گنگیاں تھی گلہ ترا جان دائے او گنگیاں تھی گلہ ترا جان دائے او پتھراں تو کلام پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے بس پھر چلے جائے 12 ربیع الاول دی رات آ گئی سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ جاوے
انج اے میرے دائیں بائیں سارے اہل علم بیٹھے ہو اللہ چاہندا تے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندا چاہندا تے دن دے اجالے چ بھیج لیندا فرمایا سونے تینوں اودوں نہ بھیجن جدوں دن بھی ہوے تے رات بھی ہوے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے رات بھی میلاد دا سننی جلسہ کر لین سویرے اٹھ کے میلاد دا جلوس کڈ لین رات بھی میلاد والی تے دن بھی میلاد والا او ویلا آیا جنوں ساڑیاں پنجابی ماما کہندیاں وے منڈیا اٹھ پے وے نور پیر دا ویلا ہو گیا کیڑا سارے بولو کیڑا تیرے اون تو صدقے جاواں جڑے ویلے آیا انہوں ہی نور والا بنا دیتا ہے نور پیر دا ویلا ہو گیا نور پیر دا تے سید آمینہ فرما دیا میں نو انج لگا جو میرے پتر دے ہون دا ویلا ہو گیا تے لوگ کے کہہ دیا نے یا اللہ کو دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی ہوندا ہے تے میری خدمت لی کوئی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلندے کدیاں عورتیں اندر آ گئیاں پوچھنیاں نہیں کون سارے سے وڈیری کہہ لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوا آئیاں دوسری کہہ لگی ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہہ لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہہ لگی سدی ماں مریم نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں کہہ لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں سید آمینہ فرما دیا میرے چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں خارج منی نور فرما دیا میں نور نو جنم دیتا اے ساڑھے محلے کسے دا بچہ ہوئے لوگ کہتے ہیں اللہ تو انہوں پتر دیتا ہے مبارک ہوئے رب دھی دیتی ہے پر جدو آمینہ دے گھر ولادت ہوئی تو لوگ کہتے ہیں مبارک ہوئے رب تو انہوں نور دیتا ہے کیونکہ اچھا بھائی جڑا نبی دی امی دی گل نہ مننے او دے ایمان تے بھروسہ کیتا جا سکدا نہیں رسول عربی دی امی فرما رہی ہیں کہ میں نور نو جنم دیتا فرما دیا خارج منی نور جنہیں بھیجیا وہ کہندا قد جاکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور تے جڑا آیا وہ کہندا اول ما خلق اللہ نوری تے موقع دے گواہ تے سارے نور پہ مان دینے نور پہ مان دینے آپ فرما دیا پھر سونا کملی والا میری گودی دے اندر آیا نوری زلفاں اے نوری مکھڑا نالے زلفاں کالیاں اے نوری مکھڑا نالے زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے باری جان دیکھن والیاں کئی صدقے باری جان دیکھن والیاں تے چن چڑھیا آمینہ دے لال داؤ ہم جن سے چن چڑھن دی خوشی ہے ہاتھ کھڑے کر لو ایک باری ہاتھ سارے کھڑے کرو میں آخری گل کرنے لگا تے اجازت ان جن ربیع الاول دے چن چڑھن دی خوشی ہوئی تے انہیں ایک دوجے نوں مبارک دتی نا او بندہ ہاتھ کھڑا کر کے پورا ٹل لا کے نا انہیں مل کے پڑھیے چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا چن چڑھیا آمینہ دے لال دا اے مک گئیاں دنیا تو راتاں کالیاں کئی مک گئیاں دنیا تو راتاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں اے صدقے باری جان ویکھن والیاں باقی
گلا ہن میں جا کے نہ تے قاری صاحب نو جاپان سنا دیواں گا اللہ تعالیٰ میری تواڈی حاضری نو قبول فرمائے پہ ریاض صاحب ملک صاحب اور انہاں دے معاونین اللہ دن دگنی رات چوگنی ترقی تے برکات نصیب فرمائے میں گجرانوالا پہنچ رہا ہے میرا تواڈا ادھار ہے کسی دن پھر اتارن آ جاواں گا اللہ حاضری مستجاب فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین